زندگی دا بیڑا غرق کیتا۔ ایہدے ذہن چ آ کہ بندہ کچھ نہیں ہوندا۔ میں ہن تینوں دسنا، میں ہن تینوں دساں گا۔ توں ہن جم ہٹی۔ میں تینوں صرف ایہہ دسنا، بندہ کی ہوندا۔ او اک روٹی دی خاطر، اک روٹی دی خاطر توں اپنے بندے دی منکر ہو گئی۔ میں ہن تینوں دساں گا بندے کی ہوندے آ۔ توں صرف مرنا بھلی اے۔ بلے واہ، ہن تینوں احساس ہو گیا۔ ہن احساس، میں تیرے سر چ ماراں گا چھتر۔ او دو روٹیاں کما کے تینوں میں دیواں، بچے تیرے میں پالاں۔ واہ، ہن میں گھر دا اک نکھیڑ ہو گیا۔ او توں اپنی روٹی کول رکھ۔ ماروں میں تیرے چھرا چک کے، چھرا ماراں گا۔ توں سمجھیا پپو میرے تھلے لگ جائے گا۔ پپو ہن تیرے تھلے نہ لگیا۔ پپو نے تیرے تھلے لگنا؟ تیری اوقات ہے؟ چھنا، میری گل سن لا، میں 600 بندے نال تینوں ویاہن آیا۔ پیو مر گیا میرا، کوئی نہیں، ساریاں نے دنیا توں جانا ہی آ۔ میں اپنے پیو دی لج نبھانی سی، میں پیو دی لج نبھا، ماں تیری۔ میں ہن تینوں دساں گا، تینوں میں ہن دساں گا بندہ کی ہوندا، بندہ کی ہوندا۔ توں میرا جینا دوبھر کرتا، تیری ماں دا۔ توں کی کہیا؟ توں پپو نوں پاگل سمجھیا؟ میں ساری دیہاڑی لوماں تے کھلوواں، بینڈر تے کھلوواں۔ جم ہٹی ہن توں، جم ہٹی۔ اپنیاں روٹیاں اپنے ماں پیو نوں کھوا، اپنے بھراواں نوں کھوا۔ بھرا تیرا فون کر کے کہوے میں پپو نوں مارنا، مار مینوں اوئے، مار۔ کر اپنے بھرا نوں ٹیلی فون۔ دو روٹیاں دی خاطر میں کتے بہہ کے وی کھا سکدا۔ میں 600 دیہاڑی اک لینا، 150 اک لینا۔ ہن توں جم ہٹی، ہن توں جم ہٹی، میں کتے وی روٹی کھا سکدا۔ بابے لبے دا میلہ لگدا، 3 دن میں روٹی اوتھوں کھا سکدا اپنی مرضی نال۔ اوہ دال کدو پکاندے، میں اوہ وی کھاواں گا۔ رکھ اپنے کول روٹیاں۔ ہاں، ہن میں تینوں دسنا، ہن میں تینوں دسنا پپو دا بھار کنا۔ میں تہاڈی ماں دا، میں ہن دساں گا، میں ہن دساں گا کہ کون آں میں۔ کی گل ہوئی بھا جی؟ کی گل؟ کاہدے لڑی جا رہے؟ مینوں نا، مینوں بڈھی نے کڈھتا روٹی توں۔ اوہدے ذہن چ ایہنوں روٹی کسے نے دینی۔ نہیں، نہیں، روٹی۔ میں تیری روٹی تے نہیں بندا۔ اچھا، میری گل سنو، میں فون تے تیری چھڈ دیو، لڑائی جھگڑا 24 گھنٹے نہیں چنگا ہوندا۔ چھڈ دیو، بند کر دیو فون۔ کھپی جا رہے ہو، کھپی جا رہے ہو کلے ہی۔ رکھ روٹی اپنے کول۔ میں تیری ماں دا۔ گال نہ۔ مینوں توں جاندی آ؟ پپو نے ساری زندگی ببر شیراں کول زندگی گزاری۔ پپو کون آ؟ میں ہن تینوں دسنا پپو کون آ۔ بند کر، میں بند کر۔ اج واہوا ہی غصہ چڑھیا اے بھا جی تہانوں کتے، ماشاءاللہ۔ غصے نال تے مینوں اوہنے دو چنڈاں ماریاں، خیر آ۔ چمٹا ماریا، خیر آ۔ بڈھی نے؟ بڈھی نے۔ میں کوئی نہیں، میاں بیوی چ ہو جاندے آ۔ او یار، پانی دینا اے گلاس۔ اوئے یار۔ سالی دا۔ چھڈ دیو ہن، اوہنوں چھڈ دیو تسی۔ چھڈ دیو یار، پانی دینا اے گلاس۔ ہو کاکے لیائیں پانی یار۔ پانی منگا، پانی۔ کوئی گل نہیں۔ میں چھڈنی آ؟ ایزی ہو جاؤ، روٹی بڑی بھا جی، دسو کی کھانا اے؟ میں چھڈنی آ؟ باربی کیو وی ہے ساڈے کول، تسی روٹی کھاؤ ایتھوں جو کھانا تسی۔ جو مرضی لو، سویر دا فاقے ای آں۔ بریانی وی ہے بھاویں، تسی دسو کھانا کی اے؟ او یار، چول فیر جوڑاں چ درد کردے آ۔ لیاؤ، لیاؤ۔ چکن پیس وی ہے، ایتھے رکھو جگ، لیاؤ۔ ایہہ لو پانی پیو۔ غصے چ نہیں آئی دا، غصے چ نہیں آئی دا ہوندا، کوئی ٹینشن نہیں ہے۔ مینوں غصہ نہیں آؤندا؟ نہیں، نہیں۔ غصہ آ جاوے، مڑ کے جاندا نہیں۔ روغنی نان لوا دیاں تہاڈے واسطے؟ میں ہن ایہنوں دسنا۔ تسی دسو۔ میں ایہنوں دسنا بندہ کی ہوندا۔ میں ایہنوں دسنا بندہ کی ہوندا۔ میری گل سنو نا۔ ہن فون کیوں کردی آ؟ ہن فون کیوں کردی آ؟ میں تیری ماں، میری گل سن۔ توں مینوں مارے چھتر، میں کھا لئے۔ توں گالاں کڈھیاں، میں کھا لئیاں۔ جد میرے وڈے منڈے نے میرے دو سٹیاں نا، او میرا کالجہ ہتھ پیا۔ بھا جی، ایہہ گھر جا کے گلاں کرنا، ایہہ ہوٹل اے، دنیا ختم ہو گیا گھر، گھر ختم ہو گیا۔ اچھا، ایدھر ہن میں تینوں دسنا، ہن میں دسنا تینوں پپو کی آ۔ جو تہاڈے حالات آ نا، توں جم نہیں۔ جو تہاڈے حالات آ نا، اسی وی کر دینی تہانوں۔ تیری جدوں بڈھی نال لڑائی ہوؤگی نا، فیر میں تینوں دیکھوں گا۔ نہیں، باقی لوکی وی کھانا کھا رہے پئے نیں ایدھر میرے۔ ہاں، لوکی کھانا، میں برکیاں توڑ توڑ دینیاں۔ اچھا، اچھا، فون بند کرو۔ بند کر فون۔ کسے میرے کول آہ پانی پیو۔ ہن دسو کھانا کی اے تسی؟ یار، جو تیرا دل کردا نا، اوہ کھلا دے۔ چکن پیس وی ہیگا، ویکھو نا، کستوری وی ہیگی اے، چکن کستوری، چکن ملائی بوٹی، چکن پیس، چکن اچاری۔ دسو کی کھانا، میں لے کے آنا۔ کڑھی پکوڑا ہے؟ پتا کی آ، کڑھی پکوڑے توں لڑائی ہوئی آ۔ پکوڑے میں بنائے۔ اچھا۔ جے توں کڑھی بنا لئی آ 2 گھنٹیاں چ، تے 1.5 گھنٹے چ میں وی تے پکوڑے بنائے آ۔ نہیں۔ آلو میں کٹے۔ فون نہ سننا۔ پیاز میں کٹے۔ فون مینوں پھڑا دیو، فون مینوں پھڑا دیو۔ تہاڈی لڑائی زیادہ ودھ جانی، تسی دفع کرو۔ میں نہیں چھڈنی۔ کوئی گل نہیں۔ ہن جم ہٹی اپنی ماں نوں۔ ہن تسی مینوں دسو کھانا کی اے، میں اوہ لے کے آواں، دسو۔ فی الحال تے میں گھروں چھتر کھا کے آیا، توں جو مرضی کھلا دے۔ ایتھوں وی اوہی کھا لو فیر۔ بندے دا پت بن جا۔ نہیں، تسی گل مطلب بندے دا پت بن جا۔ تہانوں میں کہہ رہیا، ہن کھانا کی اے؟ او میں چھتر کھا کے آیا، توں جو مرضی کھلا دے۔ اوہ تے تسی روز گھروں کھاندے او۔ روز نہیں کھاندا، مہینے چ اک دو واری ہوندا۔ میں روز۔ اچھا۔ روز ببو روز چھتر کھاوے، بات تیرے۔ اچھا، ہن غصہ گھٹاؤ تے مینوں دسو کہ میں کی لے کے آواں۔ غصہ ہن میں نہیں گھٹانا، ہن میرا دماغ خراب آ۔ ہن نا تسی چھڈو بس، ایزی ہو جاؤ، ریلیکس ہو جاؤ، ٹھنڈے ہو جاؤ، ٹھنڈے ہو جاؤ۔ روٹی دسو۔ میں 600 بندے چ ویاہ کے لیایا، اوہنے میری ذرا لج نہیں رکھی۔ اوہ کڑھی پکوڑے کنے کو میں کھا لینے آ؟ ظاہر اے جی۔ پنج نہیں، چار روٹیاں کھا لوں۔ نہیں، کھان چھ کھا لوں۔ کھان توں نہیں ہوندا ہیگا، تسی ہتھ لا کے خراب کر دیندے ہووگے سارا۔ اوہ میرے ہتھ گارے والے سی۔ اوہ میں کم توں آیا، میں پہلے نہاتا۔ اچھا۔ نہا کے میں آ کے بہہ گیا منجے تے۔ میں صرف اینے کہیا، میں کہیا، "چھنو، لیا روٹی۔" ہن پتا نہیں۔ چھنو کون آ؟ باجی تیری۔ اچھا۔ میری باجی کتھوں ہو گئی؟ بھابی کہہ لو نا۔ تسی کون لوک آ؟ او تسی کون لوک آ؟ او تسی باجی نہیں کہندے؟ باجی اے، تہاڈی بیوی ساڈی بھین ہی اے، لیکن ایہہ کہ اوہنے میرے بھگاتا چمٹا ماریا۔ آہ دیکھ، آہ دیکھ۔ میں کوئی نہیں۔ نیل وی نہیں وکھا سکدے کیونکہ پنڈا ہی نیلو نیل ہویا پہلے ہی۔ چلو پر لے کے دسو کھانا کی تسی؟ نظر کمزور اے تہاڈی تے مینوں دسو کی، میں تہانوں دس دینا۔ جو کچھ تیار آ لے آ، سویر دا فاقے پھردا میں۔ ٹھیک اے، اک اک پلیٹ لوا دیاں؟ لوا۔ کی کی لوا دیاں؟ یار توں دو پیس لوا دے۔ دو پیس۔ اک پیس علیحدہ لوا دے۔ تن پیس۔ مٹن کڑاہی لا لا پائیا۔ مٹن کڑاہی وی اے۔ تے بیف ادھا کلو کر لا۔ بیف ادھا کلو کر دینا۔ چھ نان کر لا۔ اچھا جی۔ دو روٹیاں کر لا۔ اچھا جی، چلو۔ تے پنج ٹکے کر لا۔ ٹھیک۔ اج میں اوہنوں دسنا کھا کے، جے توں پکا کے نہیں دتا، توں وڑ پے، میرے کول گالاں نہ سن لئیں۔ نہیں، نہیں، میں ہن نہ کڈھنا گال۔ میں کہنا لیا۔ میں لے کے آؤنا۔ میں لے کے آؤنا۔ دماغ لو جی، آرڈر لانا بھائی۔ جیہڑیاں بڈھیاں ہوندیاں، بیویاں نوں چاہیدا اپنے بندیاں نوں رب جنا احترام کرن۔ پتہ نہیں کیہڑی نسل دی میں لے آیا ویاہ کے۔ میں کہیا، "چھنو مڑ جا، چھنو مڑ جا۔" ہن میں تینوں دسنا موڑنا کیویں آ۔ اوہ کی سی، مٹن کڑاہی ہے سی؟ مٹن کڑاہی کنی کہی آ؟ ادھا کلو۔ 1.5 کلو کر لا۔ بندے ودھ گئے؟ ہاں۔ اوہ آ رہیا؟ فون آ رہیا۔ فون چھڈ دیو تسی۔ فون آ رہیا۔ فون چھڈ دیو تسی۔ مینوں پتا۔ ہیلو، بند کر فون۔ بند کر گئی بھائی۔ بند کاہدے نال کر گئی؟ بند کاہدے نال کر گئی؟ بند کر گئی۔ بند کر۔ ہن تینوں کیہنے دسیا؟ نویں تکو دو نہ کر۔ میں تیری ماں دا۔ او میری گل تے سن لو بھاجی۔ میں ہن تینوں ونڈ دیاں گا۔ میں تیرے چھتر ماروں میں۔ غصے چ نا کالے سیاہ ہو رہے ہو۔ ایدھر آؤ، ایدھر آؤ، میری گل سنو۔ کر، کر اپنے بھرا نوں فون۔ او بھرا نوں فون کر۔ ماں دی تیری دی۔ میں کر، کر جنا تیرا دل کردا۔ بھاجی، میری گل سنو۔ ہن میرا غصہ، ہن میرا غصہ گیا، ہن میرا غصہ گیا۔ ہن توں فون کرے گی، میں تیرا فون توڑ دوں۔ توں میرے دماغ دا بیڑا غرق کر، ماں دی تیری۔ ایتھے بہہ کے گل کرنی جیہڑی کرنی۔ ہن اٹھنا نہیں ہیگا ایتھوں، اٹھنا نہیں ہیگا ایتھوں۔ ایتھے بہہ کے گل کر۔ ایتھے میری گل، اوئے بس، بس۔ میں گھروں بتھیریاں کھا کے آیا۔ چھال مار کے اودھر گیا نا، میں تیرے اک دینی ہن۔ توں میری بڈھی دا بھرا نہیں؟ میری بڈھی دا بھرا نہیں؟ بدو بدی نہ بنائی جا بھرا۔ توں میری بڈھی دا بھرا نہیں؟ تینوں میں کہن ڈیا روٹی کی کھانی؟ بڈھی دا بھرا نہیں؟ آرڈر دے پہلے۔ جا آرڈر آ۔ ہن میں تیری میں مار۔ ایتھے بہہ کے، ایتھے بہہ کے، ایتھے بہہ کے، ایتھے بہہ کے، ایتھے بہہ کے گال کڈھ جیہڑی کڈھنی۔ ماریں نا۔ اگے میں بتھیریاں کھادیاں۔ اسیں بڈھی دے تھکے ہوئے آں۔ ایتھے واپس، ایتھے واپس، ایتھے آ۔ میں نہ ہن تینوں چھڈدا۔ یار توں آرڈر بھائی دینا، اسیں ہور وی آرڈر لینے آ، کنے گاہک آئے آ یار۔ بند کر۔ لیا روٹی۔ جو کھانا، ایدھر میرے ول منہ کرنا، میرے نال وی لڑیا توں۔ توں مینوں ماردا، توں مینوں ماردا۔ چھالاں ماری جانا توں ٹیبلاں تے، باندر آ توں۔ میں غصے چ آں، میں غصے چ آں، میں غصے چ آں، میں غصے چ آں۔ اچھا، ہن کھانا کی؟ میرے بھرا نے مینوں دسے، میں اوہ لیا کے دینا۔ روٹی لیا۔ ٹھنڈا ہو جا، ٹھنڈا ہو جا، میں لے کے آنا روٹی۔ ہن ایدھر اودھر نہیں جانا۔ اوئے منے، ایہہ رسی نال بنھ دے ایہنوں یار ایتھے۔ او نہیں، میرے توں رسی تڑائی جانی آ۔ اوہنوں کہہ سنگل لیا وڈا، سنگل لیا، فیر میں بیٹھا رہوں گا۔ توں پاگل تے نہیں یار؟ او میں پاگل آں؟ میں چھتر وی کھاواں، میں پاگل آں؟ میں ہن چھمو نہیں چھڈنی۔ چھمو کون؟ اوہدے چھ بھرا، باجی تیری۔ اچھا۔ میں اوہدی بھین دا واں۔ ایتھے بہہ کے، ایتھے بہہ کے، ایتھے بہہ کے گل کرنی جیہڑی کرنی، ایتھے بہہ کے گل کرنی۔ میں ہن صرف اوہنوں دسنا پپو دا بھار کی آ۔ پپو، توں ایتھوں اٹھنا نہیں ہیگا، پپو، ایتھوں اٹھنا نہیں ہن توں۔ اوئے میں گھروں وی کھا کے آیا، گھروں وی مار کھادی آ۔ پے تینوں ایتھے وی جانی آ وا۔ تینوں میں کہن ڈیا ٹک کے بہہ جا، تیری روٹی دی اوتھے گاہکاں نے بہنا وا یار۔ غصے چ بندہ کجھ وی کر سکدا۔ غصے چ بندہ اپنی منجی توں اودھر نہیں جاندا ہوندا۔ اوئے، اوئے، آرام نال۔ تیرے میں اک دینی ہن ایتھوں ٹیبل توں اٹھیا تے۔ چھالاں مار مار کے لنگور جیہا۔ روٹی لین چلا، ایتھوں اٹھیں نا، تینوں میں کہہ تا ای۔ میں غصے چ آں، میں غصے چ آں۔ میں نہیں ہلنا۔ میں ایہدی میں بھین دا واں۔ بس، ہلیں نا، ہلیں نا اپنی جگہ۔ ایتھے ہی آں۔ اپنی جگہ توں نہ ہلیں۔ ایتھے ہی آں۔ ایتھوں نہ ہلیں، روٹی نہیں میں دینی تینوں، میں کہہ تا ای۔ نہیں ہلدا، نہیں ہلدا۔ گھروں وی چھتر کھاؤ، باہروں وی چھتر کھاؤ۔ ایسی زندگی نالوں لمی زندگی صحیح آ۔ ایہہ پپو نے دھر سمجھیا۔ میں ہن چھڈ لیا؟ میں چھ سالے وی، میں ایہناں دی میں بھین میں۔ بس، بس۔ میں ایتھے ہی آں۔ ہلیں نا۔ نہیں ہلدا، نہیں ہلدا۔ غصہ آؤندا دماغ چ۔ توں ہلیا تے تیرے میں ماراں گا بہت تینوں۔ اگوں مینوں سالے وی فون کر کے کہندے، میں ایہناں دی، میں ایہناں نوں دسنا ہن۔ ہاں جی۔ اچھا جی۔ اودھر دیو پہلے، اودھر دیو۔ اوہ وی گھروں لڑ کے آئے آ۔ دیو، دیو، دیو۔ ایہناں دی میں بھین دے، میں ہن چھ سالے میں دفتراں چ جا کے پھڑنے آ ہن۔ اچھا، اچھا، چلو، صحیح اے۔ نہیں لئی، مینوں لے جا۔ دال، اک منٹ، دال۔ اوئے نہیں کھاندے۔ Chicken fry. اچھا۔ تے بھا جی۔ نہیں، اودھر دیو، کوئی نہیں۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ میں آیا۔ لے جا، لے جا، لے جا، ایتھے ٹھنڈی کر لے فیر ٹور کے۔ پر پھٹے منہ تیرے جمن والیاں دے۔ اوئے اک میں گھروں کہیا، اتوں توں آ گالے۔ میں ایہناں دی میں، نکل جا، نکل جا پرے۔ دیو، دیو ایہناں نوں ساریاں نوں دیو یار۔ یار اودھر آرڈر لاؤ، پچھے دے اوہناں نوں۔ میں ہن کنی دیر دے آئے یار، اوہناں نوں وی دیو نا۔ ہن پپو دا بھار دسنا۔ پپو۔ ہن میں صرف، لے جا، لے جا، لے جا۔ لے جا، ساڈا اللہ وارث آ۔ پپو ایڈا کوئی بھکھ دا ماریا نہیں او۔ میں ہن دسنا، میں دفتراں چوں کھچ کے، لے جا، لے جا، لے جا، لے جا۔ اللہ سلامت رکھے، ایداں ای بھجدا ہن جی، تھک جائیں سالیا۔ تھک جائیں۔ نہ دے روٹی۔ گھروں میں بڑیاں 26 روٹیاں کھا کے آیا۔ دیو، دیو یار، ساریاں نوں دیو، ٹیبلاں تے دیو کھانا۔ دیو، دیو، جیہڑا نہیں وی ہیگا، اوہنوں گھر جا کے دے کے آؤ۔ اودھر کڑاہی لا دے یار، 2 کلو کڑاہی دی۔ اوہدے سر چ لا دے کڑاہی۔ اوہ مہندی ورگا سر لے کے بیٹھا۔ مچھی وی دے دیو اودھر، آؤ۔ مچھی اے، ایہناں موسم چ کون کھاندا؟ ایہناں موسم چ کون کھاندا مچھی؟ فرائی مچھی ہوندی نا ساڈے کول۔ مچھی کھاؤ، جو مرضی کھاؤ، مچھی کھاؤ، ٹافیاں کھاؤ۔ ساڈے تاں نصیباں چ چھتر آ، اسیں کھائی جا رہے تہاڈی دعا نال۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ادھر۔ کڑیو منڈیو، روٹی ونڈی دی او لے لو۔ در پھٹے منہ تیری دکانداری دے۔ او تیرے جمن والیاں تے میں کی کہواں؟ ہن میرے نال لا کے بہہ گیا توں۔ لیا، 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 لیا بھائی۔ او 4 وجے دا میں آیا، لائٹاں بل گئیاں، 7 وج گئے آ۔ پھری جانا، پھری جانا، پتہ نہیں توں کھچاں چ موٹر لوائی آ۔ بھا جی، گاہکی بہت ہیگی نا، تہاڈے سامنے کنے گاہک۔ او یار، میں وی گاہک آں، میں وی گاہک آں۔ اوہ جے میں ایداں ای روٹی کھانی سی، فیر میں باجی تیری کول چھتر کھا کے گھنٹہ لیٹ کھا لیندا۔ اوہ توں مینوں اتھے 1.5 گھنٹہ لیٹ کراتا۔ تے اوہ تسیں پیک کیہا سی جیہڑا چیزاں؟ پیک کرتا؟ ہاں جی، پیک ہو گیا۔ کتھے آ؟ میں لیانا جی۔ لیا۔ 1 منٹ ٹھہرو۔ اوہ اتھے رکھ کے آ، میں اتھے آؤنا۔ اوہ ایتھے لے آ، نکڑمیا، ایتھے لے آ۔ اوہ جیہڑا پیک کیتا میں لے آواں سامان؟ لیا۔ اچھا۔ لیا پیک جیہڑا کیتا۔ کہندی روٹی تینوں کیہنے دینی آ؟ روٹی میں کھانی آ، روٹی اللہ نے مینوں دینی آ، توں دینی آ؟ پانی وی لیا، پانی۔ پانی بابا، باہر ٹھنڈا لیا، ٹھنڈا۔ پنج چار نمبو وی لیا۔ یار، اودھر وی دیو پانی۔ اوہ جیہڑا منگ رہیا، پہلے اوہنوں تاں دے دیو، اودھر کسے نوں غشی پئی آ۔ لا لا، دو چکر ایہدے رہندے آ، دو چکر لا۔ اسیں بھا جی خدمت کرن واسطے آئے آں، اسیں کوئی، دیکھو، اس طرح تے نہیں نا ساڈے معاملات ہیگے۔ میں تہاڈا جیہڑا پیک کیتا سامان لے آواں بھا جی؟ لیا، پیک کیتا لیا۔ اک برکی لا لاں بھا جی؟ اچھا، اچھا۔ توں وی بھکھڑے دا ماریا، او بھکھڑے دا ماریا توں۔ بھائی، تہاڈا سامان پیک ہو گیا۔ کھا لو، کھا لو۔ اوہدے جند آ، ببو نے روٹی نہیں کھانی۔ گھراں چ لڑائی ہوندی، تسیں اینا غصہ نہ کریا کرو۔ اینی نہیں ہوندی لڑائی، اینی لڑائی نہیں ہوندی۔ غصہ اونا کریدا وا جنا کو مطلب برداشت اگلے بندے نوں ہو جائے۔ اسیں غصہ کردے ای نہیں، سانوں غصہ آؤندا ای نہیں۔ ہن کی گل؟ ہن میں روٹی کھاواں؟ ہن میں کھانا روٹی؟ ہن میں روٹی کھا لیا۔ ہاں، روٹی میں کھا لئی، میں کھا لیا۔ او جگ۔ ہاں جی۔ اوہ گلاں ہن گئیاں۔ اوہ نہ توں کہہ۔ بھا جی، بل تے دے دیو۔ او میں تینوں دسدا تیری بل دے دیو بھائی نے۔ میں ہن تینوں دسدا۔ اوئے بھا جی۔ میں تینوں دسدا۔ او بھا جی، بل تے دے دیو ایہدا۔ اوئے کالو۔